لوائیاں۔ موڑ وی سیل وگے نین وی کدی وار مریندے ہن جھلیاں۔ آ نی میرے نال دیاں سہیلیاں، رٹھے جاندے نوں جا مناویے کاویاں ساریاں جاویے رلیاں۔ اگاں جا سمے کلیاں، دوئیاں وچ راہ ویریاں کھلیاں۔ جمدے بولی بول وکھانوں آنیا، اسی ایں گھراں نوں وکھیے سینا چلیاں۔ اٹھاں نوں کوئی نہیں بار بھلانیاں دا، او بار ہیٹھ بند ساڈ تاں پتھلیاں۔ پیر اٹھاں دے گھنگرو گال دے وچ سونیاں ہوئیاں یارے ابو ککی دیاں ٹلیاں۔ بوہے آپ دے بیٹھیاں سن لیا اے، سائے دوجیے لا کے بیٹھا اے۔ اے نکو نوں گولیاں دے ناصری خانوں آنیاں تسلیاں۔ ٹھلے اٹھاں دے گوڈے آئن، جیہڑیاں گردی رمانیاں لمیاں دسیندی نلیاں۔ سجان خانوں آنیاں کوچ پوسین، میں آئے گلیاں دے وچ پھرواں گا وی للیاں۔ آج تسی منگو دعا تے میں وی منگنا۔ بیلی تے میں کے پنڈ پوسیے، جو کہ دعاواں دیاں ودینا رلیاں۔ پر چھاڈ دے وینی میں اگے دکھاں توں مکی ونیاں۔ کول میرا خان نہیں رہیا، اجے مسلیے راہ تے ٹری بے دکھی ونیاں۔ اکے میں ساتھ پچھیندیاں منہ، آج مویا وکھ جیندیاں توں پچھاں اے رکی ونیاں۔ لگدا کوئی نہ لبھوں، جیڑا وچھڑی جمیل ڈنگ گنیاں نی پھٹی ونیاں۔ لگدا مینوں چھڈ گیا نی، مسے ساہ دی دکھی میں بتی ونیاں۔ بندہ لگدی اے نال سوہن لگدا اے، میں آئے کڑما وی سڑی تاں اے لٹی ونیاں۔ جو اگدیاں میریاں پلے کوئی نہ چھڈیو، اے آئی ویلے برو بنا کے لکی ونیاں۔ مان کسے دے اتے جینا اے، او دوار مار پے، اے ویکھیا، ال میرا رات تے ڈور ڈور کے تھکی تے اٹھی ونیاں۔ اوئے مائی میں تیرا جی ہوئے خانوں آنیا، میں بڑا رب دے شکر ہزاراں نوں۔ منہ وکھاون وانگے سجان موتی دے، کدے آئے وڑیاں ستار دے جا بازاراں نوں۔ گئے تے کوئی نہ اڈے آنی، اوہدے مالک وائے لکھی گئے ہوئے لون آئی مڑ ڈگے دیاں گاراں نوں۔ یار جنہاں دے نال سبندھ ہووے، او دوروں آوے سوٹ پاڑا نوں۔ من دواس تیرے گان بنیاں، اجی سکی سرویر جان نہ جا اجاڑا نوں۔ گلاں لوکاں دیاں گوکھر سچیاں بن گئیاں۔ ساجن نال انہاں دا میریاں سجان بدھی کھلے بوہے توں باراں نوں۔ واگ سوکھ مل جاون رنگلے دے چھڈنے بوجھ باراں نوں۔ من دے عشق دی کھانوں آنیاں بری ہوندی آ، جویں گونج ویڑھ تے بائے کرلاندی آئی۔ ایہو نی کرے لونیاں یاد غداراں نوں۔ گال کیہڑی دبئی پھینک تہانوں۔ بنو اج گلاں دیسی کھولا نرواراں نوں۔ ڈالر لک گیا غنک بلوچاں۔ آون ہوندے سجن گئے نال نصیباں دے۔ زبان مسلی دے نال کھانوں آن شوق نالا۔ سدا راہی چنگیاں دا سگاڑا بگاراں نوں۔ مان کسے دے اتے نہ مار نہ پھیرا۔ پردیس دے اتوں پردیس جا۔ مہاراں نوں جاندی بوگ لوایا ویچ لوائے سو مٹھے۔ اٹھی وے مالی ویکھ لے باغ اپنا۔ سدا راہی کوئی نہیں راہنا کھانوں آن جاؤ اتھے۔ اے قسمت آلیاں کھاونی اینی۔ نصیب جنہاں دیاں لکھیا ربوں نہ لکھے۔ جان جان کے نظری ماراں۔ ڈنگر آئے گنیا وکھ لونیا سجن کوئی نہ۔ اوئے ڈٹھے 8 وجے نہ آئے مٹھو۔ اے دو دو سجن موڑا لیا وے حبیب لگر ڈالا بھاویں لب جانی او جتھے۔ او گلاں روسے دیاں ڈھیر کرے سنی۔ او نہ نویاں دل میر دے سبق نی او سکھے۔ ٹر گیا نوں پچھے۔ اے زارو وکھ روند رہ گئی او۔ اے نے آئی جویں بند دریا جائے بٹھے۔ جیندا مار کسے دے اتے، اے گویار کھیان کلو، او رلجڑو، او آئی گلا اڈو نہ کریے، دروہ یار دعا وچ۔ اے چھاڑ دے یار پروین پیار کھاویا، چھاڑ دے وین میری، وے پرواز شریکاں نوں آنیا ورے کھل داڑھی نوں۔ سونے دے بار دا ناصر جوڑ کوئی نہیں ہوندا۔ گنڈے آئے کوار دا کڈوڑ، ساتھ سکان دے واڑی نوں۔ اڈے آئے لونیا سجن ضرور میل پوسین۔ اے جیڑ وی اوئے دلاں سددیاں جین پیار نوں، او نہیں اکھ وکھائی نہ منی او، او یہ ناصر میں لگی تے دنیا ساری نوں۔ اے سوگ تے لونیا کنی کار گئے منہ۔ یار میار بزرگ ڈٹھا، سجنوں دی ڈاری نوں۔ اج اڑ بودر دل میر جو چھڑ پوندا۔ ادی گرو انسان مرندو، اے سبراوائی پیر بخاری نوں۔ جینا دمار پھر وارا، آج مچا لئی زگڑی دا موڑ۔ اے باری نوں مندے ویلے نال سوہنی چھت اٹھے بھیڑیا مائی جگے۔ وگیا آج کھانوں آلیا دوئی کی جانا اے۔ مینوں آئے زبراوا کوئی نہ، میں ٹریا آیا دس گے۔ جاندے نوں میرے دیاں منتاں کیتیاں اے منہ۔ او نال اوئے دیاں ناصر کھانوں آنا، گھوڑے دیاں واگاں نوں قائد گے۔ اے کوڑا پہلے دے نہ جاندی ڈاڈا بیٹھ کے آج روز کے مصلی نوں بنا لیساں۔ ارے گواہ گوگنا وانگوں کجریاں نچ کے، اج دمار پھروراں رووت۔ ارے ویکھ مولا، مولا کمٹھیو، آئی آئی دلون یارا لگنے اڈ گئے۔ اے موت وی آئے، میرے مائی دا موت ونوں ٹائم کی ہویا، میں مڑ تینوں تکدی رلا رہیا۔ سجنا میرے آنی پردیس وچ تیاری آئی۔ میں تیرا دوائن وکھی ہویا، مڑ کامیاب بنا رہیا۔ غم مینوں گار دے روان وچ چھڈیا ہویا۔ اے نیا سجنا نوں کوئی کرم نوں کوئی نہیں یارا وساریا۔ مدے دعائے جا سکھاں نوں آنیا پیر یارویاں آلا، جس مائی بڈھی دا بیڑا بڈدا جا اے دائریا، اساں دیاریاں ناصر لکھائے جمنیا۔ او یار، ساڈی قلم مانتا جو پیاریا، گاؤڑے دی امن دماغ وک گیا۔ اے آئے میرے مانیا کدوں مکوے واڈے دیا کاریا۔ دیرے بغیر دا مصلیا ماں پہ چھوڑ گئی بوا۔ گوڈوی مومان دا ماجیا چھوڑ دو۔ اوئے ونی کملو اج لاکھی گار اجاڑیا۔ اک رائے نلے سادم دوار اجاڑ چھڈے سو۔ اوئے گوڑا بنیا ودا ہوئے پوتر مقبول دی آئی وجہ نی ٹھاک بن جائے رہیا۔ اللہ یار دے سائے جوان دے چاچا اسلم۔ گدیاں بنا کسے وی نہ ہوگارا۔ موڑ اے کھلار مندے ویلے نال سوہن لگدے بوت کھیے ودنی۔ آج سجنا دی کوئی گربر دے زو تیاری آئی۔ بٹی آج لونیا میرے کوئی نوں وی کائی نہیں۔ اوئے بجدی لیندی واٹ لڈوئے گودلی کنی دے۔ بجدی بجدی جاندی دا ٹوٹا وی لاڑ میل دو۔ اوئے وکھا دوارے سید والے روندی دے۔ اے گڈری سجن پرانیاں وچ چنگے نویاں توں گھٹ دے لبھدی۔ جیندا مان کسے دے اُتے، اے گویریا نکلو۔ او، او، راہ جانی سکھاں دی وتیا لگن نکل۔ اے جانیاں میرے باغ لوائے شال نیت پیا جی، وچ بوٹا ہویا سیاہ دا۔ وچھوڑے دروان جان کے کاویاں نکل گیا اے۔ اے دعا سجن موئے دی آواز وک پائے گا۔ گیا نا لوکاں دا بن اے دکان دا ڈوائر وک گیا۔ اے بجانی مال من کھیڑ گیا گھڑیا۔ دیا دا حسین دا گلیاں دا کاک جڑے دی ہوئی او ابو دی ملوک مار آئی دا پنڈا تھی آئی دا۔ جی دائیں دا جائے جنوان سکھ دی دے متھے لگیا۔ دوڑ آئے کھانو آڑیا پر جبل آج نکوال دا مغل لیکھا موڑ سنیا دا متولی نوں گوگرا زور چھڈے نا۔ اے کالے ویلے کون نہ بندی او بندیا لے کے اٹھے نا۔ اے نالے لوڑ جو درے تے لگدی اے راہیاں نوں۔ اڑوئی بلوڑیاں نوں آنے دا ڈانگا۔ سنبھال نار سروں دیاں گدلو، آئی آئی برات جاندیاں دل دیاں کوٹ لالے۔ اک گل تاں میرے دی ہور ماڑی آئی نے۔ او پہلو گل دیاں وکھی، آئی آئی میں گوگرا قرآن جوانی آلے۔ جنہاں دا مار پھراؤ بچھا، اے وچ گلی دا دل میر دیا لوگا، لوگا، او ملیا لجی دو، عشق دی رو جدو، بیلو دا لوگا۔ اوئے مجھی کیڑیاں سوہنیاں بلوچا دا، اے پھلاں دیاں سجان کیا لڑیاں۔ مجھی بونگ پانی دے لینی، جیڑی نہ کہ اتے پتن دے جھڑیاں۔ مجھی سلطان سکندر نوں ڈئیاں، او نہ جاگ تے ورتائیاں گال گات کے گانیاں تے کڑیاں۔ اے مجھی مال پیغمبراں دا ویکھنا گاویاں حوراں تے پریاں۔ اے تاں پور لو گلار نوں دیوے کھوکھرا شال گرانے نا بریاں۔ انہاں مجھ دیاں گلاں کسراں توں پچھو، ظفارو جنوں جنہاں دیاں ودیاں نا اڑیاں۔ انہاں مجھ دیاں گلاں میاں رانجھے توں پچھو، بلوچ موسو وکھیا دو، اور میرے دیا وجل چرائیاں دوئے کے چار کھڑیاں۔ تکیا سارے لائے جاندے آئے نا، جدوں دی گیار گھری باغاں نوں اے وڑیاں۔ اے مجھی کیڑیاں سوہنیاں کے جائیاں، مجھی بونگ پانی کدے لیندیاں، او جیڑیاں ناپ کے گلوڑیاں جوان دیاں، مجھی بونگ دیاں جتوں آئی آئی سائیاں نوں ویکھ بلا کونجاں دے وانگا اے گرلاں دیاں۔ مجھی دھوپ دیاں کالیاں وکھیو، اے گوگرا میں بولے ڈوئی کوئی نہ اے ساندیاں۔ دودھ مجھی دا ماکھی توں مٹھا او، اے وج نشیا جا کیتے نا اے بائیاں۔ مجھی مال ڈکو گیو، اے ونال نصیباں دے اے رائے دیاں۔ مجھی پوان رگوائے کے دودھ پیوندیو، آیا مسلیو، بہت بار باڑے جاندیو، جنہاں دا مار پھرورا، وچ گلی دا مقبول دیا لوگا، لوگا، ملیا، توڑا کمرہ وکھیا دیا، ساری۔ اوئے، اکھے ویلے نال سوہنے لونیاں مندے لگدے بولدی جانجی۔ دیواں مرل ککی دیاں کھانوں آن جدوں ڈھو متھے نوں آندی۔ متھے ہو کے لمے کو پئی آئی۔ مینوں آئے اڈوئی کی گائی نے باندی۔ اک چبھیندی اے اکھیں میریاں، دوئے آئے کنڈی سجن ودیاں نوں کھوکھر کار کی ہوئی او منہ باندی۔ پونیاں وچ پچھی دے ہوئیاں، پتر میرے دی آئی وی جی، تیرے کلے دیے دان دان لیلاندی۔ مگرے راج باغ وی جاساں، اگوں آئے ندی گواکر کپاراں دی پئی اے واہندی۔ چاڑھ چاڑھ کے نظریں ماراں، ایہناں کالیاں رکھاں توں دیہہ وکھالیں۔ میاں لاریو سجان جاندے، گلی دے وچ چاچے سلیم لاگ ملیا۔ لوائے نکو دی سیک وریاں دی لاندی۔ مار انہاں چھوہر وی جاونا آیا، او جنہاں نوں آڑی موچ تے داڑھی پئی اے لاندی۔ باٹھ گدرناں دی دوستی، اے کھری دے وچ وکھی اے مات کھانوں آنے جنہاں دی۔ لاون نوں لاواں دیاں ہوئیاں، اخیر نوں سو قرآن دی تروٹ ناں دے کولوں نے جو جاندی۔ نہ جمدے عشق کڑماں، ایہناں جاگ دے اتیارے بھبڑیاں پاؤندیاں جو رانی۔ اج اوہ وی چھوڑی جاندے، او جیہڑے کباب باندھے دار سراندی۔ اج وسدے ولدے نوں ایتھے ظفرو، مصلی تے داؤ بھکھاں نوں آنے نوں چھاڑ جاواں۔ وے گل نکو دی دنیا تے نے جو راندی۔ ڈریو ساتھ نہ ماراں، اینج چپاں کھوا کرے گئیاں وائٹ شرماندی۔ روح روحاں دے اتے آ، راہی وکھ لگے وطن نا۔ بت ملی آواز کھوا کرے سے کڈو نہیں اے لاندی۔ وے ہوندی اگلی روایت نوں سوہن بودی اے تھیندی۔ جیہڑے دیاں دیاں لائیاں ہوئیاں، نال وی کھلونے تہاڈے۔ سوکھ میں کوئی نہیں ڈٹھا سو قرآن دی آئے، بے کے بوہے روز مریندی۔ جیہڑے دیاں دیاں سجنا سنگت نال کھانوں آنیا میرے باغ لیا ہوئیاں، اسے دیاں نی منجی نہ پٹھیندی۔ آج ساڑ لے لونے جس کسے نوں سدنے، سجن ساڈے دی دنیا توں پئی اے جھوک لے دیندی۔ مینوں وی چھڈ کے وگے جاندے ہو، اوئے نے وے آس جنہاں دی تودی ہوئی او جیندی۔ اک ویری وکھی آئے جاندی سجان، وتم لونیاں مچھی دے وانگ تلیندی۔ مگر یار کوکر واگ جاساں، مینوں آج کدی وی پئی ہوئی نے پار دی دور دسیندی۔ جیہڑے دیاں دیاں سئیاں نال دیاں دتیاں وی آئی کھمینے ہوئے، سوکھ گیا ہوئے چھان وجود نوں آلوئے، پانی روڑ کے بدن توں ودینے یو پیندی۔ سوار گارو تتی دیا روا میل ساگی وی سجان جاندی عارف، تے رٹی ہوئی آج کھانوں آنیاں کول نکو دی یاری پھیر گڈیندی۔ اندر روز نوں سوہن لگدے چھتے مارو، اندر گوا گھروان نوں ویندا، ساتھ وریندا ران نکو نوں بھیڑی مارو۔ نہ نیت جو لاون دیا، پہلے دے دوجا جسلے، او جادو باج پیارو۔ اساں تیرا گواکھ رگی رجانیا، اے کیوں کڈو وکھی بداؤ آئے، آئے وس دیا بشارو۔ چنگیاں سجان تکھانوں آنیا، اساں دکھیریاں بٹیاں او، اندے روح نال مرد گنیاں دیوانے دارو۔ سچی ورگیاں ساڈ بیماراں نوں، اگر مینوں کوئی نہ ٹاک نوں رائے گرا جو دارو۔ پچھین تاں میرے دیا کوئی نہیں ہوا، اے دوڑ وٹوئے وگائے چھڈیو نوائے، پکے کوٹ دوبارو۔ این نوت دیا دا پیاراں دے، اے کدی ووٹ نہیں ہٹدا بدلائے باہروں۔ سدیا ویلو آج کھانوں آنے، سواد کوئی نہ دیندی۔ او گوگرا ساڈ مرے دی اپنی روح سجوڑ تینوں دان جنے ساں۔ میٹ گیا گرداں توں پچھے، ایڈوں وی مشکراں دا گوڑا، ادوڑ لائے گل گیا رہیا، مکھی اگلی تھاروں۔ جیندا مان کسے دے اتے، مار جوگی آلا پھیرا۔ میرے مینوں کھانوں آلے اس دی ملاقات دیا مار وکھی گھٹ جاؤ۔ اللہ، تیرے ملیا پھٹ جاواں۔ علی رک۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔